ہن چار صحابہ حق سچ دے پچھلے تو آپ کو شک ہے ہن چار صحابہ حق سچ دے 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 انہاں جو یارا بے شک نہ کر ہن چار صحابہ حق سچ دے ہن چار صحابہ حق سچ دے انہاں جو یارا بے شک نہ کر چار صحابہ حق سچ دے انہاں جو یارا بے شک نہ کر ہن چار صحابہ حق سچ دے انہاں جو یارا بے شک نہ کر بدخط آنکھوں صحابہ کو نہ بدخط آنکھوں صحابہ کو ہن پاک نبی دے ہن افضل اللہ راضیوں نے بہت مہربانی شیر بیاض کرنا ان کفر دا نام مٹایا ہے اسلام دا جھنڈا لایا ہے ان کفر دا نام مٹایا ہے اسلام دا جھنڈا لایا ہے پتر عمر عثمان علی پتر عمر عثمان علی روزی انات نبی سرور جیدے رہو حسد رہو ان چو یارا کن کھیڑو نا آپس دے نج مسل چھیڑو نا ان چو یارا کن کھیڑو نا آپس دے نج مسل چھیڑو نا جنہ للے عمر گزاری ہے جنہ للے عمر گزاری ہے کوئی فرق نہیں جسدا زیر سفر میں گلہ کرے درانا کھریا کھریا بہرحال بیا شیر از کرا جدہ پاک نبی ہجرت کی تھی اس درد سمایا ہے در کو پاک نبی ہجرت کی تھی اس درد سمایا ہے در کو بھار نبوت والا ہے یہ بھار نبوت والا ہے یا موٹھا تیار صدیق اکبر اور باغ راضیوں نے اللہ راضیوں نے بہت مہربانی آیا دوجھے نبرد امیر عمر رکھا پاک نبی دے قدمے سر آیا دوجھے نبرد امیر عمر رکھا پاک نبی دے قدمے سر روک دا رتبہ خود دیکھو روک دا رتبہ خود دیکھو اچھل کے بھیجیا رب اکبر بہرحال نقیب محفل صاحب سٹیج سمبلیسن قبلہ حضور صاحبزادہ صاحب بڑا تشریف کی دیا دن سٹیج تھے میں انہا لفظت اختتام کرے